بسم اللہ الرحمن الرحیم۔ اج دا جیہڑا میرا ٹاپک ہے نا، ایہہ خودکشی تے ہے۔ تے مٹھیا، میں تہانوں جیہڑی مین گل اج دسن لگا نا، خودکشی اج کل بڑی عام ہو گئی ہے، بہت زیادہ ہی عام ہو گئی ہے۔ ایہدی وجوہات کی ہے، مین ایہدی وجہ کی ہے، کیوں ہوندی ہے، ایہدے اُتے میں اج تہاڈے سامنے دو چار گلاں رکھنیاں تے سننا بڑا غور نال آ، تے انہاں گلاں تے کرنا عمل وی ہے۔ جے عمل نہ کرو تاں مڑ میرا سناونا دا وی فائدہ کونی تے تہاڈا سننا دا وی کونی فائدہ۔ جے اونج آکھو نا کہ سامنے ویڈیو آئی ہے تے سن کے پراں کر چھڈیے، نہیں۔ ایہہ مٹھیا تسی انہاں گلاں دا غور کرنا ہے، سننا ہی ہے لازمی۔ خودکشی کیہڑا بندہ کردا ہے، کیہدا دل کردا ہے؟ کسے دا وی نہیں دل کردا خودکشی کرنا۔ تاں کجھ ایسے مسائل پیدا ہو ویندے نیں، کجھ ایسیاں گلاں پیدا ہو ویندیاں نیں جیہدے واسطے بندہ مجبور ہو ویندا ہے۔ اج کل جیہڑی مین گل چلدی پئی، ایہہ اج کل جیہڑی نی میں تہاڈے سامنے دسن لگا، گھریلو ناچاکی چلدی پئی ہے۔ گھراں دے وچ چھوٹے موٹے رولے ہوندے نیں، شادیاں ہو ویندیاں نیں، اس توں بعد شادیاں توں بعد چھوٹے موٹے میاں بیوی دے جھگڑے آ ویندے نیں، اس توں بعد چھوٹیاں چھوٹیاں گلاں آ ویندیاں نیں۔ اوتھوں آ کے جیہڑا ہوندا ہے گھراں والا، اوہ ڈپریشن دا شکار ہو ویندا، مریض بن ویندا ہے تے کسے دے نال گل کر نہیں سکدا، کتے ایویں اگاں پچھاں جا نہیں سکدا تے کجھ کسے نوں آکھ نہیں سکدا، کیونکہ جس ٹائم بندہ ڈپریشن دا شکار ہو ویندا نا، اس ٹائم بندے نوں کوئی سمجھ نہیں آندی، میں کردا کے پیا، میں کرنا کے ہے تے کداں ویندا پیا میں۔ اوتھے آ کے ایہہ جیہڑی ساری وجوہات نیں، ایہہ خودکشی دیاں وجوہات اوتھوں بندیاں نیں۔ تے اج کل بہت زیادہ جیہڑی نی ایہہ عام ہوئی پئی ہے خودکشی، لیکن جدی وی میں ویکھی، تقریباً جدی وی میں سنی ہے، کسے دی ایہہ نہیں سنی کہ کسے مطلب کہ باہرلے کسے دے لڑائی جھگڑے، کسے دے ویراں دے واسطے کر لئی، لیکن نہیں، ہر بندے دی ایہی ہوندی ہے، گھریلو ناچاکی بنی ہے، گھراں دے وچ جھگڑے بنے نیں، اوتھوں آ کے خودکشی کیتی ہے۔ گھر آیا، گھر آ کے پکھے نال لٹک گیا، باہر گیا، باہر جا کے اپنے آپ نوں فائر مار چھڈیا۔ تے اتھے آ کے ایہہ خودکشیاں ہوندیاں۔ ویرا، گل اس طرح ہے، ہر غریب امیر، جیڈا وی کوئی بندہ غریب ہے نا، تے جیڈا وی کوئی سکھی ہے، ہر بندے اُتے مشکلات آندیاں نیں۔ ایہہ گل کونی کہ بندے تے مشکل نہ آندی، مشکلاں ساریاں آندیاں نیں، لیکن مشکلاں نوں قابو کرنا ہر بندے دی گل نہیں ہوندی، ہر بندہ قابو نہیں کر سکدا۔ کجھ ایسی وجوہات ہوندیاں نیں جنہاں نوں قابو کرنا پوندا ہے۔ ویکھو نا، جیویں دے معاملات میں تہاڈے سامنے دسن کہ گھراں دے وچ آئیں دے معاملات ہوندے نیں، ہر جگہ تے ہوندے نیں۔ ایہہ ضروری کوئی نہیں کہ تسی آکھو جی میں غریب بندہ تے میرے گھراں وچ لڑائی ہوندی ہے جی۔ کئی بندے آکھ چھڈدے نیں نا جی، ماڑے بندے دے گھراں وچ لڑائیاں ہوندیاں ہی اس واسطے نیں، پیسے دی کمی ہوندی، ساری گل پیسے۔ نہیں میرا ویر، پیسے دی کوئی کمی نہیں ہوندی۔ ہمیشہ تسی ویکھیا ہونا ہے، اکثر لوگ خودکشی اوہ کردے پئے ہوندے نیں جیہڑے تہاڈے نالوں کئی درجے اتاں روپیاں والے ہوندے نیں، کئی درجے زیادہ پیسے والے ہوندے نیں۔ اوہ کیوں کردے نیں؟ آخرکار وجوہات سامنے ایہی آندی ہے کہ مینوں ذہنی سکون نہ آئے، میں ذہنی ڈپریشن دا شکار ہاں، مینوں پتہ نہیں میں کی کردا پیا۔ جیہڑے گھراں والے نیں، اوہ وی ایہہ دسدے نیں جی ساڈا مڑا جیہڑا ذہنی مریض آہی، ڈپریشن دا شکار ہو گیا ہے تے ذہنی سکون نہ آہی۔ کئی ہوندے نیں، ایسے بندے ہوندے نیں، اوہ اپنا زندگی وچ لکھ کے چھڈ ویندے نیں کہ میں اس وجہ توں خودکشی کردا پیا کہ میرے ذہنی سکون نہیں۔ پیسہ تاں کروڑاں ہے، پیسہ ارباں تک ہوندا ہے، لیکن جس ٹائم ذہنی سکون نہیں ہوندا، اس ٹائم بندے دا دنیا تے رہنا تاں وی دل نہیں کردا۔ مٹھیاؤ، خودکشی جیہڑی ہے نا، ایہہ حرام۔ ساڈی شریعت اجازت نہیں دیندی خودکشی کرنا، تے منہ منگ کے موت وی منگنی وی حرام جے، خودکشی کرنی وی حرام ہے۔ اللہ تعالیٰ جیہڑی تہانوں زندگی دے چھڈی ہے، اس رب تے سٹ چھڈو۔ اگر تہانوں زندگی کوئی 100 وی مشکلاں آئیاں نیں، ہزاراں آئیاں نیں، تے اس رب تے سٹو مشکلات نوں، مشکلات اُتے قابو پاؤ، مشکلات تے کنٹرول کرو، تے انشاءاللہ آسانی وی اللہ ہی دینی ہے۔ جس مشکل لیاندی، آسانی وی اس رب ہی دینی ہے۔ تے لیکن ساڈے بندیاں کول اج کل قابو کوئی نہیں ہوندی مشکل۔ جس ٹائم زیادہ مشکل چ پھسدا ہے تے اس ٹائم اینڈ حل ایہی ہوندا ہے کہ خودکشی کر کے اپنے آپ نوں تباہ کر چھڈدا ہے۔ ویرا، اوہ تے خودکشی کر لیندا ہے، پچھلیاں دی زندگی جیہڑی نی، اوہ حرام ہو ویندی ہے، انہاں دا جینا حرام ہو ویندا ہے۔ اوہ بیچارے کس منہ نال جینا ہوندا ہے، کے کرنا ہوندا ہے، کوئی انہاں نوں سمجھ نہیں ہوندی۔ کوئی ادوں گل کردا ہے جی، انہاں دے چھورا اس واسطے خودکشی کر لئی۔ ویکھو، بندہ اوہ پچھلا جیہڑا جینا جوگا ہی کوئی نہیں رہ ویندا۔ دوجا اک ٹینشن ہوندی ہے، گھراں دا جیہڑا فرد آ، اس اپنے آپ نوں مار چھڈیا تے بڑا مسئلہ بن گیا ہے۔ تے دوجے نمبر تے جیہڑے سائیڈاں لوکی ہوندے نیں، خاص طور تے ہن میں آکھنا نہ چاہندا، خاص طور رشتہ دار وغیرہ، ایہہ وی تہانوں جین نہ دیسن مڑ، بھائی انہاں دا کی ہو گیا۔ لیکن ایہدے توں بچیا کرو، ایہہ چیز دی فائدہ کوئی نہیں۔ دنیا تے رہنا، اللہ تعالیٰ انسان بنایا نا، تے اللہ تعالیٰ اوہدا رزق وی لکھ کے گھلیا ہے کہ اتنا دینا ہے۔ تے اللہ تعالیٰ زندگی وی دتی ہے، موت وی اللہ تعالیٰ اودوں ہی دینی ہے جدن موت آئی ہوئی۔ ایسے ہی واقعے ہوندے نیں، بندہ خودکشیاں کر کر کے تھک ویندا ہے، لیکن موت مڑ وی نہیں آندی۔ اوہ کیوں نہیں آندی؟ اللہ تعالیٰ جیہڑی اوہدی لکھی ہوئی ہے، اوہ پوری ہونی ہے تاں ہونی ہے۔ تے ویرا، میرا دسنا دا مقصد ایہہ ہے کہ خودکشی توں بچو۔ ایہہ کوئی انسانیت نہیں، یا کوئی بندے نوں ہووے نا کہ میں خودکشی کراں تے اگاں جا کے میں بچ ویساں، ایتھوں میں زندگی توں تنگ آ کے خودکشی کردا پیاں۔ تے ویرا، جس ٹائم توں ایتھوں تنگ آ کے خودکشی کردا ہے نا، تے اتاں کوئی آہدے نہیں، اتاں کوئی صوفے تیرے واسطے کوئی نہیں لگے پئے ہونے، اتاں وی اگوں جا کے حرام موت مر کے فائدہ کوئی نہیں ہوندا اوہدا وی۔ باقی ساڈی تے دعا ایہی ہے، اللہ تعالیٰ مغفرت فرمائے جیہڑے دنیا توں چلے گئے نیں۔ تے باقی اک دو چیزاں ایسیاں نیں کہ گھریلو ناچاکیاں جیہڑی زیادہ نیں نا، اوہدی وجہ توں جیہڑیاں خودکشیاں ہوندیاں پئیاں نیں، تے اوہ بہت ہی زیادہ بے وقوفانہ حرکتاں ہوندیاں نیں۔ گھریلو گھر گھر دے وی رولے ہوندے نیں، کوئی اک ہی گھر دے وی وکھرا تاں کوئی نہیں ہوندا۔ بندہ آکھے بھا میں خودکشی کر چلاں جی، میرے گھر آئے رولا بن، نہ نہ۔ ایہدے دو ترے چیزاں نیں، انسان نوں غصہ قابو کرنا پوندا ہے۔ جس ٹائم غصے وچ ہووے یا کوئی زیادہ مطلب مسائل پیدا ہون گھراں وچ، یا اس جگہ توں اٹھ کے کدائیں باہر ٹر گیا، یا کدائیں سائیڈ تے ٹر گیا، یا آرام نال چپ کر کے سیں گیا، تے تھوڑی دیر ذہن فریش ہو رہے، اس ٹائم مڑ واپس آ گیا، تے ایہہ معاملات ودھنے ہی کوئی نہیں۔ جس ٹائم بندہ اک جگہ تے جم کے بیٹھا رہندا ہے، اپنی گل توں پچھے نہیں ہٹدا، اپنے آپ نوں وڈیرا ثابت کردا ہے، میں ہی ہاں جے کجھ گئے۔ آہدے نیں جیہڑی میں نہیں ہوندی، ایہہ نیویں ہوندی ہے، بندے نوں ڈھا چھڈدی ہے، میں نہ کیتا کرو۔ تے ویرا، او خودکشیاں کرنا وچ کوئی فائدہ نہیں کسی قسم، نہ اگاں ساڈے واسطے محل بنے پئے نیں، نہ اگاں ساڈے واسطے کرسیاں یا صوفے لگے پئے نیں۔ تے اتاں وی جا کے ایہدا ضرور حساب ہونا ہے کہ حرام موت کیوں مریا گیا ہے۔ تے بہتر ایہہ ہے کہ ہر چیز نوں، ہر خوشی غمی نوں، ہر مشکلات نوں اللہ دے اتاں سٹو۔ اللہ تعالیٰ جس تہانوں بنا لیا نا، تے اس مشکل وی حل کرنا نوں دیر کوئی نہیں لگنی۔ تے کئی واری اللہ تعالیٰ آزمائشاں وی لیندا ہے کہ میرا بندہ کتنی میں برداشت کردا ہے، میرے بندے نوں کتنا میرے تے یقین آ۔ تے مٹھیاؤ، ایہہ ذہن چ رکھیا ہے، جس ٹائم we اینج دا واقعہ کرن لگو نا، سب توں پہلاں سوچیا میں کوئی حلال کم کرن لگا یا حرام کرن لگا۔ جس ٹائم تہاڈے ذہن چ آ نہیں وینا کہ ایہہ چیز حرام آ تے میں کراں تے اگاں وی جا کے پھسنا، اس ٹائم تسی اونج وی کوئی نہیں کرنی۔ باقی ایتھے میں اج دی گل دا میرا ٹاپک جیہڑا ہے، ایہہ ہی ہے، خودکشی جیہڑی آ، ایہہ نہ کرو۔ کیوں؟ اپنے ماں پیو، اپنے بہناں بھراواں دی زندگی وی خراب کرنی ہوندی ہے، اپنی وی زندگی خراب کرنی ہوندی ہے، اپنی بیوی بچیاں دی زندگی خراب کرنی ہے۔ تے خودکشی کوئی فائدہ نہیں۔ فائدہ ایہدے وچ ہی ہے، جیہڑی رب زندگی دتی ہے، اوہ اپنے گزارو۔ مشکل آوے، تنگی آوے، مصیبت آوے، پریشانی آوے، سارا کوئی رب تے سٹو تے زندگی گزار چھڈو، تے اسے وچ فائدہ ہے۔ تے باقی ہسدے رہو، وسدے رہو، تے رب سوہنے دے حوالے۔